پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فستائی حکومت اپنے زیر تسلط مقبوضہ ریاست جموں کشمیر وچ آزادی دے متوالیاں کو خوفزدہ کرنا واسطے ہر طرح دے چانکیائی اور سامراجی حربے تے ہتھکنڈے استعمال کر رہی ہے۔ ایک پاسے بلا جواز گرفتاری، دوران راست قتل، ڈومیسائل دے قانون وچ تبدیلی، تاریخی مقامات دے ناواں دی تبدیلی، جعلی جھڑپاں اور عزتاں دی پامالی اپنے عروج اتے ہے، اور دوئے پاسے ہن نت نویں بانے بنا کے بے گناہ لوکاں دی جائیداداں ضبط کیتی جا رہی ہیں۔ مودی حکومت جائیداداں دی ضبطی دا یہ غلیظ قدم اس واسطے چاہ رہی ہے تاکہ آزادی دی مقدس تحریک دے نال وابستہ لوکاں کو دستبردار کیتا جا سکے۔ ان تمام سامراجی منصوبیاں دا اشارہ انہاں کو اسرائیل تھی مل رہا ہے۔ زمینیتی بے دخلی دی سجری مہم مودی حکومت دی نو آبادیات کار ذہنیت دا عملی ثبوت ہے۔ آج تکر کشمیریاں تھی ہزاراں کنال زمین کھس کی دی ہے۔ کالے قانون یو اے پی اے دے تحت شوپیاں، پلوامہ اور کپواڑہ وچ مزید 3 کشمیریاں دی جائیداداں ضبط کر کے دی ہیں۔ آلی وچ مودی حکومت سن ایک فہرست تیار کی تھی ہے جس وچ مزید 190 جائیداداں ضبط کیتیاں جلسن۔ کشمیر دی صورتحال اتے ڈونگی نظر رکھن والے ماہرین دا آخنا ہے کہ کشمیریاں دی جائیداد ضبط کرنی مودی دی ہندوتوا حکومت دی طرفوں سراسر سیاسی انتقام گیری ہے۔ بھارتی غاصب فوجی پر تشدد کاروائیاں دے دوران کشمیریاں دے کاراں کو مسلسل تباہ کر رہے ہیں۔ آر ایس ایس دی پالی ہوئی مودی حکومت آزادی پسند کشمیریاں کو انہاں دی زمیاں، جائیداداں اور نوکریاں تھی محروم کرنا ہوتا ہے تولی دی ہے، جس دا مقصد حریت پسند کشمیری عوام دے عزم کو توڑنا ہے۔ لیکن اہل دانش دا آخنا ہے کہ بھارت دے اس طرح دے تادیبی حربے کسی بھی صورت وچ کشمیری حریت پسند عوام کو اپنے مشن تھی بیگانہ نہ کر سکن، کیونکہ ماضی دی تاریخ گواہ ہے کہ بھارت سن جس قدر کشمیریاں تے ظلم و جبر اور قہر سامان کیتی ہے اسے مناسبت دے نال انہاں دے جذبات و احساسات وچ تلاطم پیدا ہویا ہے۔ اس کی معلوم ہوندا ہے کہ ظلم و جبر اور جور و ستم نال تحریکاں مٹدیاں نہیں بلکہ انہاں وچ ایک نواں ابھار پیدا ہوندا ہے۔